سردار جاوید خان کائی انہاں دی سنا جنہ سٹ گھتے ہی آئے کاسے دو جڑ گیاں دا کمزور دے نال رسائی دے بارے کی خیال ہے وقت دے شان دا تے کدی توں بھی ذکر تکروے دھوں بیمار دے مک دے سان دا کیڈی چھکے درد دی سجنا نو لب ونجیا پد سجنا دا سردار سے بن جان تا کہیں نو بھی کچھ نہیں یادے سدا جانوی دھوکے دین دین سجنا دے روح پہ لوگ مداری سدھ نہیں تیانوں اجڑیں دین بندے کملے خطرہ زندگی دا انجے دشمنوں سمجھیں دین کتے اپنے جدن بھی لوگ ویکھیں بھانڈے داد پھالید کریں دین جی سردار صاحب گھاٹیاں ٹالیاں پی گوچیری کرو یاد رنگیلا ساون کدے گھٹے ای وقت وراگاں آلہ بین صدیوں آمن جامن میری دیگر کیوں ابرار میں جائنا چھوڑی بیندہ یار بولامن کیوں ہون سرکار نو بسر گیا ہے گھروں صادقے تے نال کھیڈامن جی جاوید خان لکھاں لگ دے آن کے بڑھ میں دن اللہ جدن تے ہاڑے دیندہ ہے اے بھی کام میں شانی بختان دا ہاتھ زوری ملک پھدیندہ ہے اے شانیاں ترکے عارضی ہوندن جدہ بیلا ساتھ چھوڑیندہ ہے جدہ شاہی نہیں راندی شامہ دا مڑ گون سلام جھلیندہ ہے سردار صاحب جڑے لگ دے جم دیوں راٹھ ہومن انہاں نال سلام دی چاسے ہر ڈیندہ یار سواد اپنے ہر رنگلی شام دی چاسے او دردی تروڑ تے تلخی نالوں قربت دے جام دی چاسے چنگی سنگت جے درد نصیب ہو گئے تا عمر تمام دی چاسے ہاں سردار صاحب بھائی بیلی توں پریشان ہے اسا ڈھیر مجبور آئیں اے مسئلہ حل کداں ہو سی کاس جھٹے جھٹے چڑھ دیئے او دردی کوئی پتہ نہیں وال کداں ہو سی ساڑھے کول تو آن کے بے راسیں تیرا پتہ نہیں کال کداں ہو سی لوندھے ودے ہیں یوسف نال تیرے اللہ جانے گال کداں ہو سی سردار صاحب دو دل ہکی دوئے دے دل لگ گئے ایک دل دوئے دل دا دل لا ایک کوئی ناوے تھا جی حکم آئی ساڑھے فاضل مہربان بھائی سردار جاوید خان رئیس آمیاں والی سردار صاحب بیلی رٹھا وعدہ ہوئے دے اسی جیندے وطیے گل قاصد گل دی پئی آئی میری دکھاں تے پوریاں دی جڑی ہوئی روزی انجے ریت چرل دی پئی آئی آکھیں اپڑ حیات جے اپڑ سگیندہ یجا پپنی حل دی پئی آئی سردار صاحب جنو لوٹ تو ہر ویلے جان سدے نو دی جان نکل دی پئی آئی حجی سردار جاوید خان سجنا دیا دھوکھیاں بوز دل کیتا ہے دل سانگیا کان تشیرا ہر بشر دی گالتے وے سمجھنا کوئی زانوی ڈھیر انہیرا پد پیچ وکھی گئے سانگیاں دے ڈی زری ایک ڈھلن دی دیرا اوہ ڈھوڈیاں درد دے سیندہ ہی نہیں جڑا باختج ملک چو پھیرا تیری آنکھ نہیں کھل دی تے میری آنکھ نہیں لگ دی سارا درد برات دا فارکے سردار جاوید تیری آنکھ نہیں کھل دی تے میری آنکھ نہیں لگ دی سارا درد برات دا فارکے تینو رب دے رنگین میں ماز غریباں میرا چاندی رات دا فارکے تیرے ہاتھ چم دن میرا ہاتھ نہیں لیندے لڑ گئی اوقات دا فارکے ہاسے انجتا دوئیں انسان برابر ہائے ہائے حالات دا فارکے ہاں سردار جاوید خان ساج دے دیں تائیں چپ کی تھی تو سسارے پرت بیاں چھوڑے جڑے ہائن قانوناً حق ساڑے تو سلا غیران دے نہ چھوڑے ہون بالکل چپ نہیں ہو سکدی تو سساڑ اساڑے ہاں چھوڑے اور تو غیر دی بائیں چبان تا پا تیری کپ نہ آصف بان چھوڑے جی بسم اللہ حکم دی تعمیر ساڑھے مہربان قابل عزت قابل احترام جناب سردار خان جاوید خان رئیس صاحب گل میری ضلع میاں والی جناب دا پکا یارانہ ملک زید امان رئیس صاحب نور پور تھال ضلع خوشاب جی ملک صاحب عرض کی تھی کہ ہمیں پردیس پسند کی تھی ساڑھا سوچے انہوں نقصان ہے کئی دل دی 10 گال پچھلے انہوں تھوڑے سام رکھائیں ارمانے
او درد تھالے چ نوں پیا لبدا مینوں مظہر تیرا مکرانے تساں ولنا ہے یا میں کر چھوڑاں لا وارسی دے اعلان سڑک لہانی دی اساں جدا پھٹنا ہی نہیں کیڑی لوڑ نشانی دی جی بسم اللہ سردار جاوید خان دے رٹھے سجن دی پیچھے نظر دوڑا سردار صاحب عرض کی تھی انسان تو غلطیاں ہوندیاں آئیاں لڑ سہی پر جائز لڑائی کر میں نو کلیاں بائے سمجھا سمجھو سریام نہ جگ ہنسائی کر خوددار نو محنت دا ول نو آندا لجپالے ایک مردیائی کر ہاتھ رکھ کھاڑی تے تاج دی طرفوں کر اپنی محنت رسائی کر ساوے گھا مایا توڑنے بھامن دا تیرا وعدہ ہا مایا حاجی ملک زید وان فخری نور پور تھل تھل آلیا کیوں مانج پردیس پسند کیتا ہی ساڑا سوچے انو نقصان ہے کائی دل دی 10 گال پچھلے انو توڑے سام رکھائیں ارمان ہے او درد تھالے جنوں پیا لبدا مینو مظہر تیرا مکرانے تو ساں ولنا ہے یا میں کر چھوڑا لا وارسی دے اعلان ہے لڑ دی ہنج مایا ہاتھ بن منت کی تھی پردیس نہ منج مایا ہاں جی بسم اللہ میرے برادر حقیقی قابل عزت قابل احترام بھائی سردار جاوید خان رئیس آف گل میری ضلع میاں والی جناب دا پکا یارانہ ملک زائد وان رئیس آف نور پور تھل ضلع خوشاب خوشاب آلیا میری غربت دے آئینے وچ سجنا دے قدس گئے ہیں کیڑا کتنے ظرف دا مالک ہے ہر ایک دے پدس گئے ہیں جنہ بھیڑے سنگ دے موری دا نہیں سنیا سد دس گئے ہیں کچھ دس گئے سجن مطابق ذل کچھ سوچ تو ود دس گئے ہیں سردار صاحب عرض کی تھی مجبور دا یوسف سستا وکے آئیں میری اکھ تو مول کروائیاں میرے خلق عظیم دی اٹیاں چھڑ کے توڑے مصر دا تاج ٹپائیاں بھامے جان کے طالب پاڑ کے چولا میں تھے کوئی الزام تلائیاں میرے دل دی رب جئی ہستی تو نہ پتھران نال ونجایا جی سردار صاحب میری اکھدا شہر بھمبور سدیں دیا غیر دے کے اجتواسی میرے دل دے تھالے تے باجوں گھت لئینے محل اداسی آبے پروائی دے چھتر تو لیا ہے یا سکھ دی سیج پیاسی ایک قدم تلا جتھے کعبہ من کے توڑے طالب جھکدا راسی جی حکم دی تعظیم بھائی سردار خان جاوید خان رئیس آف گل میری ضلع میاں والی جناب دا پکا یارانہ خان مبشر خان رئیس آف گل میری ضلع میاں والی خان صاحب خصوصی توجہ خان صاحب عرض کی تھی تسی سونے پھول گلاب دیو میں آم دے بوٹے یٹ سیٹاں تسی چیکو بڑیاں بینکاں دے میں پھٹی پرانی چھیٹاں تسی پتھروں سنگے مرمر دے میں دوم دی کھنگری ایٹاں تسی اپنی جاتے خوش پائے وسو میں اپنی جاتے پھیٹاں جی حکم آئی ساڑے فاضل مہربان قابل عزت قابل احترام جناب سردار خان جاوید خان رئیس آف گل میری ضلع میاں والی جناب دے وچھڑے سجن دی پیشے نظر دوڑا سردار صاحب زرداراں تے اعتبار نہ کریے بے دید اخیرو ویندن بندے دسن تا چہرے نہیں بدلیندے تبدیل ضمیرو ویندن پے وسط کہناں دے سینے وچ نفرت دے تیرو ویندن سردار صاحب کسے لگ دے انو سنجنے دے نہیں او جڑے درد امیرو ویندن حاجی ملک زید وان فخری نور پور تھل تھل آلیا کیوں مانج پردیس پسند کیتا ہی ساڑا سوچے انو نقصان ہے کائی دل دی 10 گال پچھلے انو توڑے سام رکھائیں ارمان ہے او درد تھالے جنوں پیا لبدا مینو مظہر تیرا مکرانے تو ساں ولنا ہے یا میں کر چھوڑا لا وارسی دے اعلان ہے
لڑ دی ہنج مایا ہاتھ بن منت کی تھی پردیس نہ منج مایا